میرے پیر ورگا رب نے بنایا ہی کوئی نہیں، کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی نہیں، اسی کیوں کسے پاسے جائیے؟ اللہ اکبر۔ اوے اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ تو کی جانے آقا دی کنی اونچی شان ہے، صفتاں کردہ خود رب رحمان، صفتاں کریندہ رب رحمان، خود فلکاں تے رب نے بلا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ ملدا نہیں پانی صحابہ آقا نو سنایا ہے، منگوا کے ڈول سنے ہاتھ جدوں پایا ہے، چشمہ انگلاں چو سونے نے چلا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ تناں دا کھانا سونے جابر پکایا سی، تناں دا کھانا سونے جابر پکایا ہے، تناں دا کھانا سونے جابر پکایا ہے، ہانڈی وچ آقا نے لب جدوں پایا ہے، او کھانا 1400 صحابیاں نے کھا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا، چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا، چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا، اے بلدے کولیاں تے خود نو لٹا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، اور مدنی تے کرم ہویا سونے رب ذوالجلال دا، مدنی تے کرم ہویا سونے رب ذوالجلال دا، پھڑا دیتا لڑے اللہ آمینہ دلال دا، پھڑا دیتا لڑے اللہ آمینہ دلال دا، توحید دے کے توحید دے کے تے شرک تو بچا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا۔ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ کتے فرمایا لا تحرک بِهِ لِسَانَكَ لِتَعْجَلَ بِهِ، میرے پیغمبر دی ہر چیز دی با برکت اور پر رحمت ہے، جی میں سارے انگ انگ برکتاں تے رحمتاں نال پرے نے، انج سونے محبوب دا لعاب بھی برکتاں شفاواں نال پریا ہے۔